اج پھر 3 رجب گزری، نبی دی پاک دھی دے دروازے تے ایک اور جوان پتر دا جنازہ ہے۔ اور اندر باہر والے اس اتنے مشکل موسم وچ مشکل دور وچ یہ جتنی تسی ہائے کیتی، اس سامنے کلام مقدس تے میرا ہاتھ تھی، اس کے بعد مجلس تمام ہو گئی، اب ہے جنازے دی مقام۔ پاک سیدانو ایک اور جوان پتر دے جنازے دی کتنی مقام دے سکتے ہو، او پڑھن لگا۔ بہت وڈے مظلوم من امام زمن علیہ السلام دے پاک دادا، ہر مظلوم دی مظلومی دے وارث، 40 سال دی بھائی جان ظاہری زندگی ہے، 20 سال تے 6 مہینے ایک قید، جی دے رہا ہوں 33 سال دار سا امامت بن دے، 33 سال کچھ مہینے، 6 سال تے کچھ ماہ دے سن چ یتیمی، یہ چھوٹے سن دی یتیمی پہلا دکھ، لمبی قید دوسرا دکھ۔ فیصل آباد دے سادات غیر سادات تنگ قید خانہ تیسرا دکھ، پھر کچھ دکھ قید خانے چ برداشت، اتنا تنگ قید خانہ ہے اللہ تعالیٰ لے ہون بھائی جان اے زیارت اس سال تو کھل گئی، اللہ تعالیٰ جلدی کربلا بلاوے۔ میں بیٹا اربعین کرن گیا، میں اکھاں نال ویکھ کے آیا، جیل نہیں کنویں، اللہ اکبر، اللہ عظمت اللہ۔ بیٹا ایک جگہ تے ہن آرام نال بیٹھ جا، فوٹوگرافر ایک جگہ آرام نال بیٹھ جا، مصائب پڑھن دے رون دے، بڑیاں تصویراں بن گئی، انہوں اپنی جگہ نہ چھڑی۔ میں بھائی جان دوبارہ عرض پہ کرتا ہوں کنویں، اب میں پھر دعا پہ کرتا اس جنازے دا صدقہ رومن والے مومن مرد عورتوں اللہ جلدی کربلا تے شام دی رواری کرے۔ تھوڑا جہا پیدل رستہ ہے، کوشش کر کے تکلیف کر کے عباسیاں دے متوکل عباسی دے محل دے عقب وچ بھائی جان کنویں، لوگ سیڑھیاں گن لیں، اسی 14 یا 15 لوگ گیا سے بھائی جان، توڑے اتے روشنیاں ہن، پھر بھی کچھ سیڑھیاں دے بعد میں انشاءاللہ لفظ سمجھا لواں بھائی جان اسا گنتی نہ کر سکے، وہ دی وجہ ہے جلدیاں لائٹاں دے باوجود اتنا اندھیرا ہی، جو چند سیڑھیاں دے بعد کچھ بھائی جان دکھائی نہ دیندہ، دم گھٹدا ہی۔ جتنے سیدوں میں خصوصاً نقوی بخاری سادات توڑی جادہ مصائب معاف کرنا بھائی جان، 70 اس تو اوکھی نہیں پڑھ سکتا، سیڑھیاں مقدم تلے کنویں چھوٹی جی قبر ہے، قبر بیٹا اتنی تنگے نہ بندہ بیٹھ سکتا ہے، عام انسانی قد دا بندہ نہ بیٹھ سکتا ہے، نہ سوکھا لیٹ سکتا ہے، وہ قبر بھی بند ہے۔ ہون تے سوکھا دورے پیمائش کر سکتے ہو بھائی جان، اس قبر نو بند کرنے والے دروازے تے 8 انچ دا سوراخ ہے، یا سیدہ ادرکنی تے ہائے کر سکو تا جتنا عرصہ اس زندان چ امام رہن او دروازہ کھلا نہیں، اسے سوراخ چو کھانا پہنچائیں دے اللہ اکبر، اللہ اکبر، اللہ عظمت للہ۔ میں بسم اللہ کرا ان مضامین تے منفرد گلاں تے جڑیاں روز نہیں پڑھی دیاں انہاں تے رونا سکھو۔ بڑی دکھی ہے محمد مصطفیٰ دی زخمی پاک بیٹی دی اولاد، کتنے دکھ میں نہ 10 منٹاں پڑھ سکدا، کتنے پھر سنا سکدا میں نہیں جاندا، 70 بڑی مشکل ہے جدے میں قریب آ گیا بھائی جان، تنگ ترین زندان، پھر اتھائیں توڑے کول پولیس فوج دے لوگ موجود سن، انہاں تو پوچھ لونا جدن بھی کوئی قیدی جیل پہنچا دیتا جائے اس دیاں کڑیاں لے ویندیاں، ایڈے تانگ زندان ہے۔ محمد تقی علیہ السلام دے پاک پتر دے زنجیر نے نہ لہائے،
اور پھر صرف زنجیر نند اچھا قید دے دکھ چوارے سن 7ویں امام دے جیڑی اوکھی دادے دی قید آئی اس تو زیادہ اوکھی پھر اس پوترے دی قید آئی تے ہائے کر سکو تا اگلے دکھ علی زین العابدین دے وارث ہائے کر سکو تا اس تو بڑا مصائب اس معصوم دا کی پڑا کئی سال تک مارن والے بدل دے رہے کانڈ تبدیل نہ میری ہزار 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 زندگی قربان لو جی قریب تو آگے ایک کی وینڈ کریے اتنا ہی وقت بچ دے زندگی باقی کدی دکھ سنے ساں میں جتنی دفعہ کھو میں آکھا مارن والے بدل دے رہے زخمی ہومن اللہ نہ تھکیا زندانی چکٹ کے ایک دن اچھا اے او غریبے جے اپنی عرصہ امامت دے 33 سال 5 عباسی حکمرانوں دے ظلم برداشت کیتے جنہاں ایک حاکم دا نام ہے متوکل عباسی ملعون جیڑا بنو عباس دا یزید صدیندہ اے او بے غیرت ہے جے آنکھیں آئی جو کربلا دی زواری کوئی نہ کرے پہلے ٹیکس لایا پھر آکھیا ہاتھ کٹاؤ پھر آکھیا پتر قربان کرو سلام ہے انہاں مامانو جنہاں اکھاں دے سامنے پتر کو آکے حسین دی قبر دا سلام کیتا میں صدقے ہو جاؤں ایک سطر آکھ دے ماں ایک دن جس قید خانہ تا سارے انہوں جس قید خانے چ قید آنا اس قید خانے دے نالوں ایک قافلہ پہ گزر دائی جنہاں کربلا جا مڑائی گزر دے قافلے دے کنہ تے آواز آئی میرے دادے دے زبار ایک واری رک جاؤ سارے ظاہر رکن سجے کھبے وے دن صادقے مارے بلان والا نظر نہیں آندا ہولے ہولے پھر دوسری آواز آئی جتھے میں ہاں تسی میں ویکھ نہیں سکدے تسا جاونا کربلا میری دعائے خیر نال میرے چاچے میرے دادے دی نگری پہنچو تے جگہ کربلا پہنچ جاؤ نا میرے دادے دی قبر تے ہاتھ رکھ کے آکھنا مجبور پتر سلام آدائی العظمت للہ میں صدقے ہو جاؤں سلام فیصل آباد بھائی جان ہر مجمع انہاں مضامین نو غور نال سندا ہی نہیں عادت نہیں نہ سماعت دی بندے نظر انداز کر دین اب ہائے کر سکو تو اس متوکل دوسرا حکم دیتا ہے مولا دا اگلا اوکھا ٹائم ہے اس دوسرا حکم دیتا ہے کربلا میرے کول متبادل لفظ نہیں فیصل آباد معاف کرنا کربلا امام حسین علیہ السلام دی قبر تے حل چلاؤ منادی دی آواز زندان اچ پہنچی تے اچھا رنے جدہ وہاں وین کی تن نبی امام کربلا دے والی دی زیارت ہوئی متھا چمکیا دن جگر سنبھال حوصلہ کر جوش چامنا ہاشمیاں دا وصف ہے مگر ذرا صبر دا اندازر کرتے ہیں صرف قبر تے حل چلن دا سنے ہیں تے تیرے کولوں آج قریباً 200 سال دے لگ بھگ ہو گئے برداشت نہیں پیوندا تے اس بینڈ دا حوصلہ ویک جڑی ٹبے تو ویندی رہی تے گھوڑے بجدے رہے 200 گھوڑے آن جنہاں دے سنبا نو لوہے دیا نالا لگی اللہمان آفرین مرحبا جرحم اللہ راضی ہو جی 2 جملے شہادت دیتے سلام زندگی باقی کدی پھر تفصیلاً وقت ہویا تو پڑھ دے ساں بوجھ نہیں بننا کسی ازاداری دی اجازت ہے بھائی جان کسی نال مقابلہ نہیں اسی کسی نو تکلیف دین واسطے نہیں روندے پھر ایک سازش دیتا ہے زندان اچ قتل کر نہ سکتے زندان تو آزاد کیتا نے 4 ترکی غلام بلائے اس کمینے جو میرے دربار چاسن تے کوئی بہانہ بنا کے تلوار نال قتل کرنا ترکیاں دے ہاتھ ہی تلواران جدہ امام درباری داخل تلواراں سٹ کے پیران سجدہ کیتا نے امام ٹوٹ گئے انتے سا کہ میں تو انہوں انعام دے مڑائی تو سماریا کیوں نہیں اے آدن تیرے غیرت مک گئی ہوئے تسان قتل کر جدہ اسد تلواراں چلائیں نہ تے غور نال لٹھے تلوار جھکن تو پہلے علی نکینائی محمد مصطفیٰ جیڑے سن رو رو کے پیا دیان کوئی تدسوا میری اولاد دا جرم کیا اور پھر گناہ لکھے اسی راش میں کدی نہیں پڑھیا پھر کچھ دن واسطے قتل دی سازش واسطے بھائی جان گھر بھیجے نے
گھر دی گلی فوج دا پہرا اللہ تعالیٰ لے جاوے سامرہ تے پھر انہاں دو پیو پتران دی غریبی ویکھ پھر زمانے دے پاک امام دی مظلومی ویکھ عراق دے ظاہر بیٹھے تسا میرے نال اذہان دا سفر کرنا ہے تے میں نتیجہ پڑھا گھر بھیج کے فوج دا پہرا کسے نو نہ آون دی اجازت نہ ملن دی اجازت اے او امام جنہ اپنے منن والے نو حکم دیتا ہی میں گلی چو گزراں میرے تے نگاہ پوے میرے ہل کنڈ کر لی کرو آج 1400 سال گزر گئے مجلس دا اعلان سن کے تسا رومن آوندے ہو تے کوئی اطلاع دے وے جو زمانے دے امام پہ آندے کیڑا مومن ہے بھائی جان جیڑا کانڈ کر سکتا ہے کانڈ کر کے مومن روندے ہیں تے گزر دے امام ہولے ہولے آدھے ہیں میرے حال نہ وکھیا ہے نہیں تا تلوار نال قتل ہو بچاؤ اپنے منن والے نال اتنا پیار آئی اتنا مظلوم آئی جیڑا منن والے نو منہ ویکھن دی اجازت نہ دے سکتے گھر وچ قید تے پھر سب تو بڑا دکھ علی نکی دی زندگی دا کسے مخبر قتل دا بہانہ بناون واسطے حاکم نو آکے حسن عسکری دا پاک بابا اپنے گھارج تلواراں اکٹھیاں پہ کر دیں انہاں فوج بلا کے تیرے تے حملہ کرنے تلواراں چاون دے بہانے اچھا انجی پڑھ سکتا ایک دفعہ سامرچ کربلا دی شام میں غریباں دہرائی گئی میں نہیں ویکھیا کون ہائے پہ کر دے بیٹا کون نہیں پہ کر دا کھول کے ملک جی میں 70 پہ آتا مرزا ندیم اس تو بڑا کیڑا مسائب پڑھا رات دے اندھیرے چ عراق دی فوج بطول دے ویڑے چ داخل ہو گئی میں صدقے ہو جاواں یہ بین سن دے پہ بجنو کیڑے کراچی دے عالم دین جڑے اشرف پڑھ دے عابدی صاحب ماجد رضا عابدی صاحب میرے نال پڑھے پنڈی پھٹیاں خمسہ اے محرم دے فوراں بعد 17 محرم آئی مسائب پڑھن تو پہلے انہوں میں مخاطب ہو گیا کہ تو مسائب پڑھ دیں زیادہ کدی غور کریں جدوں بھی کوئی عالم ذاکر مسائب دی پہلی بات کرے پہلی ہائے مردت نہیں ہوندی ہائے دی پہلی آواز ہمیشہ پردے چوان دیئے تے رو کے سید میں نہ کیا علی رضا او ہائے ساڑی کوئی پردہ دار نہیں کر دی وہ رونا لی ہوندی ہے محمد دی زخمی دی جنہوں آج تک پردے چین کوئی نہیں جیڑی کدی سامرہ رو دی ہے کدی بغداد رو دی ہے کد واہ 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 برحباد رکم اللہ اے وین پہ 10 دن جو پتر دے جنازے تے مکان جھلن واسطے بی بی موجود ہیں انہ مضامین تے اس تو زیادہ مصائب ہوندے نہیں سلام فیصل آباد مولا جان دیں زندگی بھر دعاواں کرا میں تہاڈا مقروضاں تسا حق ادا کیتا غریب دی شہادت سنندا بھائی جان فوج گھر وچ دوڑ دی رہی ہاشمی خون جلال ضرور آیا مگر مسلح تے چپ بیٹھے رہے جدہ فوج نکلن لگی نا فوج دے کمانڈر نو بلا کے مسلح الٹ کے مسلح دے تھلوں ایک تلوار چاہ کے وہ دے ہاتھ تے رکھ کے پیا دن جا اپنے حاکم نو آکھ قتل دا کوئی اور بہانہ لبے اساں ہاشمیاں جنگاں لڑنی ہو دیاں تا ساڑے عباس جائے ہاتھ کٹا کے مٹی دے نہ سامنے واہ بھائی واسا اس ویلے دی تلوارہ چامڑیاں چھڑ دی دیاں جدن دیاں ساڑیاں دادیاں رسیاں پا کے بازارہ جو رول گئیاں حوصلے نال بیٹے بڑے حوصلے نال جدہ قاتل دیئے سازش کامیاب نہیں ہوئی پھر قید کیتا نے بھائی جان پھر ہوئی تنگ قید خانہ یہ جڑی پچھلی رات گزری ہے ہو سکتا ہے بھائی جان تساں اساں آرام اچ دنیا دے کمج گزاری ہوئے زمرد دے پتھریں تو تیار ہوئی سخت ترین زہر جن قید کھا گئی انار دے شربت اچ یا انگور اچ او زہر ملا کے تنگ زندان اچ قیدی نو پلائی نے میں وارث پاک دی زمانی اس بادشاہ دا ایک دکھ پڑھا پھر بھائی جان زندان چو باہر زہر ملن دے بعد زندان چو باہر لے آگے زندان پڑھانا قید خانہ پڑھانا اس کنویں تو باہر لے آگے محل دی دیوار نال لٹایا نے
وقت بے حیا کے معتز باللہ سامنے کرسی لوائیے تے نوکرانو پیا دے چراغ روشن کرو میں رسول دا پتر تڑپ دا ویکھنا چاہتا اللہ مان بھائی اللہ مان بھائی اللہ جالی یا ولی اللہ عمر اللہ جالی یا بقیت اللہ تابوت پاک دی برآمدگی ہے جی ذرا کوشش کرنا جنہ دے کول تابوت چاون دی نوکری ہے نا وہ ذرا دروازے دے قریب آ جاؤ جدو میں آنکھاں پھر فوراً زیارت ہوئے میں تابوت دے سامنے ازادار بٹھاواں نہیں تے میں سلام کر کے ٹور جاواں بھائی جان تڑپ دے آن تے بوں رون دے آن اللہ جانے کیڑا دکھ یاد کر کے روندے ہیں اتنی سخت ظاہر آئی میں نہ اکھاں نال پڑے میں نے توڑے لڑ دے آنسو دی قسم بھائی جان میں نہ اکھاں نال پڑے اتنی سخت ظاہر آئی جو تڑپ دے امام دے ہاتھ مٹی تے جتھے لگنا مٹی دا رنگ بدل ہو جائے میں صدقے بھائی میری ہزار زندگی کو شاباش شاباش آفرین مرحبا پھر جدہ چیخاں دی آواز بلند ہے او شیعہ ایک گل مجلس کا نتیجہ سمجھ کے گھر نال لے جامے جدہ چیخاں دی آواز بلند ہوئی ہے نا جوان امام دے پھٹے ہو جگاری چوں اس بے حیا 200 کنیزہ محل دیاں منگوا کے انہوں نے آکے تالیاں بھی بجاؤ دفعہ بھی بجاؤ ڈھول بجاؤ اچھے اچھے گیت گاؤ ادھر رومن دی آواز کوئی نہ سنے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ مرحبا جرکم میرا سیدہ میں جا کھاں عباسیاں دے حکمران دے محل دیاں کنیزاں نچ دیاں گاندیاں رہیاں تے محمد دی دھی دے پتر دے ساہ موک گئے مائک کھولیا اللہ اکبر سائی کٹ لیجئے تے بین کرا ادو بابا تڑپدا پہ دو عسکری بادشاہ مسلح تے بیٹھے مولا دی ایک دخترن جو ہم نام ملکۃ العرب سب تو چھوٹی اولاد ہی دیئے ویر دے مسلح نال آ کے رومنا شروع کیتا نے سسکیاں نال بین ہوئی بادشاہ پوچھے رومن دی وجہ آدھی ویرن میں لیٹیاں میری آنکھ بند ہوئی میں ڈٹھا ایک 4 سال دی بی بی آئی جنہ دے ہتھاں چ رسیاں جنہ میں سارتے پیار کر کے آکھے میں رشتے تیری دادیاں اللہ مان میں پہلے امام دی پوتریاں تریجے دی دھیاں چوتھے دی بہنا پنجویں دی بکھیاں میں شام دی کہہ دینا میں حسین دی معصومہ دیا تین دسنائیاں جاگ یتیمی دا موسم آ گیا ویرن میرا دل بڑا بے چینے پتہ کار زندان جو میرے بابے نو خیر ہے اتنے توڑی دروازے تے دستا کوئی دروازہ کھولے آتا 4 سے پائی حساس کے کھلے آتے نا آبتول دا پتر اپنے بابے نو گھر لیا بھائی جان میں بچیاں نو سمجھان واسطے ایتی پڑھ سکتا بسرہ سامرہ دی گلیاں چ کرفیو فوج ہر پاسے کسے نو حکم نہیں جو کوئی باہر آوے رات دا ویلا اکلے پتر کانڈتے بابا جایا اللہ جل یا منتقم علیہ السلام عسکری بادشاہ گھر 4 پترن میرے بادشاہ دے اور تجہیز و تکفین شریعت دا مسئلہ ہے جیڑا کام شریعت جے میں اگے عرض کر درنا پہلے معصوم خود کر دن پھر تن تے میں حکم دے محتاج نہیں تیری میری رہنمائی تے تربیت واسطے غسل بھی ہویا کفن بھی ملیا کنا لکھ چھوڑے جو بہت بڑی تعداد مومنہ دی آئی میں او غریبی بھی پڑی ہے دل کردہ ہے بندہ مر جاوے تاریخ عالم میں بھائی جانے پہلا جنازہ ہے جیڑا ہے بھی مردہ تے گھر تو باہر آن دی اجازت نہیں اس پہلے بچے تو آخری بندے تائیں ہائے کر سکو تا اے او شہید ہے جندے دفن واسطے قبر گھر دے کمرے تیار ہوئے اللہ مان لے جاوے اللہ تن سامرہ اکھی نال ہوئے پیو پتر اکٹھے گھر دے کمرے دفن اندامہ تیار ہوئے بھلاؤں نے اماں حسین دی ناظر قبر تیار ہو گئی تے نکر اچ بے کے دی ہولے ہولے رونا شروع کیتا ہے کیوں بھائی اگر ملگی تواڈی بھائی جان بابا جی اہلیان فیصل آباد دی اجازت ہوئے میں اپنی ماواں بیٹیاں تے ایک سوال کراں دھی عمر دے کسے حصے چ ہوئے
تے سامنے ہوئے پیو دا جنازہ گھٹ روندی ہے بھجن بزرگ تو 17 پڑھ دے ہم سناواں بزرگ پڑھ دے ہیں جنازہ اٹھ دے نا دھی دے رون تو جہان نو پتہ لگ دے جو ہن پیو دا جنازہ اٹھدا پیا ایک فطرت دھی دی ٹر دے جنازے نو روک کے پماندیوں چم چم کے دھی پوچھ دیے پیو دے میت کولوں بھاویں جیندیاں ہوویں ماوا کی آدھیے میں 10 بابا تیرے ویڑے وچ اگوں آواں یا نہ آواں اللہ مان دی آئی بھی ایک بھائی جان سومدی بھی اس انداز نال سینے دے آئی تے امام روز آتے ہیں اتھے آرام کیتا کر مگر عادی نہ بنے متا نہ لبی سوچ تو سونی مکان دے آئے ہو جنازہ تیار ہو گیا قبر کھٹی گئی تے دی اچھا نہیں رنی عسکری بادشاہ بہن دے کولا کیا دن بابے دا آخری موئی ویکتے اچھا بہنی کار رو رو کے پیا دیے ویرن میں انجائی روڑے جی میں یتیم روندے نا اللہ مان بھائی جان یتیم قدا اچھا نہیں روندے ہولے ہولے روندے جو چوب کرا منالا کوئی نہیں ہوتا یارواں امام بیان کہیں دسے جو یتیم اچھا نہیں روندے دسے آئے جو یتیم اچھا روہیں تک قاتل ظلم کریں دین عسکری فرمایا جی میں دل نہیں روتا کچھ نہیں آدھا اس نے بابے دے جنازے ہاتھ ودا کیا دیئے دید نالی اللہ میرا قیدی بابا ذرا تیزی نال تاکود ممبر دے سامنے لے آؤ بھائی ممبر دے سامنے میرا قیدی بابا سلام باغ بھائی رستہ دیو جنازے رستہ دیو جنازے رستہ دیو میرا قیدی بابا قید دا حال سنا تو میرا قیدی بابا قید دا حال سنا تو میرا قیدی بابا میت تیری تے تھی